ਲੋਕਾਂ ਇਸ ਦਰਗਾਹਾਂ ਤੇ ਆਣੇ ਦਾ ਫੈਜ਼ ਹੈ کہ جڑے اپنے والدین راضی کر کے آسن انہاں واسطے دعا بھی ہو سی تے نگاہ بھی ہو سی۔ بسم اللہ الرحمن الرحیم بالوالدین احسانا صدق اللہ العظیم۔ وہ لوگ انہاں فائدہ نہیں ہو سکتا کہ جڑے لوگ اپنے والدین دی نافرمانی کر کے اولیاء کاملین دے یعنی درباراں دے لیکن اپنے ماں باپ دی نافرمانی کر کے فرمانبردار اگر انہاں دی دعا ہو سی تے پھر انہاں جگہ تے بھی انہاں واسطے دعا بھی ہو سی تے نگاہ بھی ہو سی۔ اتنے تک ہویا کہ تسی اف تک نہ آخو، یہ مقام ہے کہ اف تک اگر تسی آخسو تو سارا کچھ تساں دی کوئی عبادت ریاضت مجاہدہ نماز کوئی چیز بھی تساں دی قابل قبول نہیں ہے۔ کسی بھی جگہ تسی چلے جاؤ تو جب تک تساں دے والدین تساں دے راضی نہیں، اللہ دی اگر یعنی رضا ہے اس وچ باپ دی رضا ہے، اللہ دی رضا دے اندر ماں دی رضا ہے، یعنی گمراہیاں بے برکتیاں ہو رہی ہیں قرآن تو یعنی اسی لوگ یعنی دور ہاں یعنی شرع تو اسی یعنی دور ہاں اور اساں دے گھراں دے اندر نماز دا نہ پڑھ سویرے دا نہ اٹھنا اور بہت ساریاں اس طرح دیاں جڑیاں چیزاں نے یعنی صبح دی نماز یعنی تارک ہو سارا دن نوسط ہے اور بالکل یعنی کوئی جی گل تساں کولوں نہیں ہوگتی تے اس تو بعد میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ نماز جڑی میری آنکھوں کی یعنی ٹھنڈک ہے تے جڑے بھی سرکار علیہ الصلوۃ والسلام دے عاشق نے دیوانے نے وہ اپنے حبیب علیہ الصلوۃ والسلام دے نقش قدم تے چلدے نے اور انہاں لوکاں اس انہاں یعنی درگاہاں تے آنے دا فیض ہے کہ جڑے اپنے والدین راضی کر کے آسن انہاں واسطے دعا بھی ہو سی تے نگاہ بھی ہو سی۔ سارے کام میرا اللہ انہاں دے کرسن انشاءاللہ وما توفیقی الا باللہ العلی العظیم۔ مزید معلوماتی ویڈیوز اور تازہ ترین اپڈیٹس کے لیے ہمیں یوٹیوب پر سبسکرائب اور فیس بک پر فالو کریں۔